کی آندے ساڈا ضمیر کی آندے میں اپنی چیز دا عیب دس دیتا دینے لینی کوئی نہیں میں اپنی چیز دا عیب دس دیتا تے پیسے بچنے کوئی نہیں ساڈا دل کی آندے میں تے عیب بیان کر دیتا میں چیز دی حقیقت دس دیتی تے نقصان آ جانے ساڈا ذہن کہندا ہے حالانکہ حدیثیں آندی ہیں بوری کا لہما اللہ خریدن والے نوں بھی برکت نال نواز دیندا ہے اللہ بیچن والے نوں بھی برکت نال نواز دیندا ہے اساں ہن ایک سائیڈ تے ذہن ہے ایک سائیڈ تے نبی دی حدیث ہے اکثر بندے آندے نے قاری صاحب جھوٹ نہ بولیے تے شام دا بچے بھوکے ستے رہن گے جے غلط بیانی نہ کریے تے کاروبار کیویں کریے لوگوں میں نبی دی حدیث سنا رہے ہوں اپنے ذہن دی مننی ہے مان لو نبی دی حدیث دی مننی ہے مان لو اے اس پیغمبر دی حدیث سنا رہے ہوں جدی بات تے مشرک بھی یقین کرتے سن جدی بات تے دشمن بھی یقین کرتے سن جدی بات تے عیسائی بھی یقین کرتے سن اسی نبی پاک نے فرمایا جڑے دو بندے آپس وچ لین دین کرن والے دو میں جھوٹ نہ بولن کیا مطلب ایک ویچن والا اے نہ کہ ویچن والا اے نہ کہ اللہ دے بندیا کیڑی گل کرن ایک کل ہی میرے کول بندہ 1000 روپے لے کے گیا تے لین والا اے نہ کہ جھوٹ نہ بول اے مہینہ پہلے میں 700 دی فلانی شے لئی ہے اللہ دی قسم کل میں فلانے بندے نوں اتنے دی دتی ہے جھوٹ کی قسم چوک دیتی ہے لین والا کہندے اللہ دی قسم پچھلے دناں وچ میں انہیں نہیں لے کے گیا اے دوویں جے جھوٹ نہ بولن اللہ برکت فرما دیندا ہے نبی پاک نے فرمایا جے اے دوویں جھوٹ بولن لگ پین او عیب چھپاوے تے او جھوٹی قیمت دسے انہاں دوواں نے جھوٹ بولیا نبی علیہ السلام نے فرمایا اللہ برکت بھی چوک لیندا انہاں دے کاروبار دے وچوں اور دوسرے نمبر تے آپ نے فرمایا اللہ پاک انہاں دا بیڑا کر دیندا تے تباہ و برباد کر دیندا اوے پہلے ساڈے بیڑے کار سانوں محسوس نہیں ہوندا یہ ہسپتال ہے جتائیں تے ڈگے پہنے نے کسی نہ کوئی بیمار کسی نہ چھوٹا بیمار انہوں نے آندا ہے اینوں بیمار اودی دوائی لیندی تے فلانا بیمار یہ ساری دوائیاں اس طرح ہی نے کدی موٹر سائیکل خراب کدی گڈی خراب کدی کنج ڈگ پئی کدی کار وچ موٹر سڑ گئی کدی پنکھا لڑ گیا کدی کوئی مسئلہ کدی بل بکتا آ گئے یہ ساری دوائیاں یہ نے کہ برکت اٹھ گئی ہے جھوٹ بول بول کے روزی کٹی کی تھی جھوٹ بول بول کے مال کٹا دیتا ہے نبی پاک کی حدیث تے یقین کر کے دوویں سچ بول ویچن والا نقص بیان کردا لین والا دی اصلی قیمت بیان کردا نبی پاک نے فرمایا پوری کا لہما میں پیغمبر دی زبان وچ سنو جملے آپ نے فرمایا پوری کا لہما انہاں لوگاں دوواں نوں خریدن والے نوں بھی ویچن والے سچائی اور صداقت نبوت کی پہچان ہے نبوت کی صفت ہے کسی بھی نبی دی بات کسی بھی رسول اور پیغمبر دی بات کبھی بھی خلاف حقیقت نہیں ہوتی اور جھوٹ تے مبنی نہیں ہوتی بلکہ ہر نبی دی بات ہر رسول اور ہر پیغمبر دی بات سچائی تے مبنی ہوتی ہے حقیقت تے مبنی ہوتی ہے کیوں کیونکہ سچائی اور صداقت نبوت کی پہچان اور نبوت کی صفت ہے بلکہ میں یہ بات کراں کہ نبوت کی اول اور مرکزی اور سب تو بہترین جڑی دلیل ہے وہ بھی کسی کی سچائی ہے اگر سچائی نہ ہوئے تو پھر وہ نبی کا ہے معصوم ہی نہ ہوئے پھر وہ نبی کا ہے نبی کبھی بھی خلاف حقیقت بات نہیں کر سکتے اور ساڑھے اور بڑے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی تو بات ہی الگ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی بات کبھی بھی خلاف حقیقت نہیں ہو سکتی جو بات آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس دور اندر کی تھی آج تک پوریاں ہو رہی ہیں اور قرب قیامت کے قریب نبی علیہ السلام نے جو نشانیاں دسیاں نے اساں دیکھیاں کوئی نہیں لیکن دیکھن نالوں بہتا یقین ہے کہ وہ نشانیاں اونجی پوریاں ہو گیاں جویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان کی تھیں حرف بہ حرف اسی طرح مکمل ہو گیاں جویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان کی تھی کیوں کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صادق امین پیغمبر میں اپنی طرفوں بات نہیں کر رہا میں چونکہ تمہیں عرض کی تھی کہ نبوت کی دلیل
اور نبوت کی پہچان ہے سچائی۔ نبی علیہ السلام نے 40 سال مکے دے اندر اپنی زندگی مبارک بسر کرنے تو بعد سب تو پہلے توحید کی دعوت نہیں دیتی۔ نبی علیہ السلام نے اپنی نبوت کا اعلان نہیں فرمایا، بلکہ سب تو پہلی جڑی نبی علیہ السلام نے بات کی تھی وہ بات کیا ہے؟ آپ نے فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون، سوچو کہ تواڈے اج تو پہلے میں تواڈے اندر ایک عمر دا عرصہ گزاریا ہے، 40 سال دا عرصہ میں تواڈے اندر گزار چکا، تواڈی عقل ہے، عقل نال سوچو، کبھی کوئی ایسی بات جو خلاف حقیقت ہوئے، کبھی کوئی ایسی بات جو غیر مناسب ہوئے، کبھی کوئی ایسا واقعہ تواڈی نظر تو گزریا ہوئے تے پیش کرو۔ سارے دے سارے اس وقت لوگ کی جواب دین لگے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو، اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اسی تانوں پوری زندگی دے اندر ہمیشہ سچا ہی پایا ہے، صادق ہی پایا ہے، تہاڈی زندگی دے اندر کبھی جھوٹ نہیں ہے۔ یہ نبوت تو پہلے بھی میں بات کر رہا ہوں، تسی آپ سوچو کہ نبوت کا اعلان حضرت نبی علیہ السلام نے نہیں فرمایا۔ جدو ذمہ داری بندے تے آ جائے نا بہتا سنبھل جاتا ہے، ذمہ داری آ جائے نا بہتا سنبھل جاتا ہے، ذمہ داری نہ ہوئے تے بندے پھر بھی معاملات کرتا نا۔ لیکن نبی علیہ السلام کی ذات پاک معصوم ذات سی، نبوت کا اعلان کرنے تو پہلے بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی جو زندگی اور آپ نے اپنی جو سیرت اپنی زندگی کے ایام بسر کیتے نے وہ بے داغ ایام میں مشرکین مکہ اور وقت کافر بھی نبی پاک کی سچائی اور آپ کی امانت کی گواہی دیتے ہیں۔ یہ پہلی بات۔ دوسری بات تسی غور کرو، نبی علیہ السلام صادق و امین مشہور سن۔ اور تیسری بات پہ غور کرو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کاروباری حوالے نال کیا مشہور سی؟ بھئی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا بھی کاروبار کرن اللہ نے انہاں دے ہاتھ وچ خیر رکھ دی تھی، علیہ اعلان نبوت نہیں فرمائی، پہلے دی بات۔ جو بھی کاروبار کرن اللہ نے انہاں دے ہاتھ وچ خیر اور برکت رکھ دی تھی۔ اس دی وجہ کیا سی؟ آپ کی سچائی۔ نبی علیہ السلام چیز کو واضح کر کے بیان کرتے سن اور اس کا عیب بھی واضح کر کے فروخت کرتے سن۔ یہ آپ کی سچائی سے اور اس کو اگے ہو کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی جڑی سچائی ہے یہ روز روشن کی طرح واضح اور عیان ہے۔ نبوت کے اعلان تو بعد نبی علیہ السلام کے صحابی حضرت سیدنا عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ جو کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ عنہما نبی پاک کے عظیم صحابی ہیں۔ نبی علیہ السلام کی ہر بات لکھتے ہوں سن، جو بھی آپ فرماندے سن لکھتے ہوں۔ بعض لوگوں نے آکیا پہ عبداللہ ہر گل لکھن کی بلا کیڑی ضرورت ہے؟ نبی علیہ السلام کسی نے غصے اندر نہیں، آپ کسی نے خوشی اندر نہیں، بشرط نبی علیہ السلام تو وہ بات لکھیا کر جیڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم درس ارشاد فرما رہے ہوں، خطبہ دے رہے ہوں، بیٹھے نے نبی علیہ السلام سے پھر بھی تو لکھی آنا ہے۔ نبی علیہ السلام آرام فرما رہے ہیں پھر بھی تو حالت و کیفیت لکھ رہے ہیں۔ نبی علیہ السلام اپنے گھر جا رہے ہیں تو حالت و کیفیت لکھ رہے ہیں۔ آپ سفر اندر میں تو حالت و کیفیت لکھ رہے ہیں۔ نبی علیہ السلام کسی نہ ویسے گفتگو فرما رہے ہیں وہ بھی چیزاں لکھی ہونا، کیڑی ضرورت ہے چیزاں لکھنا؟ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے لکھنا چھوڑ دیتا۔ یہ تو یہ بات کی ثابت ہوتی ہے کئی لنڈے دے لبرل جڑے دے نا یہ آندے نے 200 سال بعد حدیثاں لکھیاں گئیاں، حدیثاں صحیح کوئی نہیں گیا، حدیثاں پوریاں نے انجے انجے 200 سال بعد جی حدیثاں لکھ۔ نبی علیہ السلام دا یار حدیثاں لکھدا ہوندا سی، انہیں لکھنا چھڑ دیتا۔ نبی علیہ السلام نے فرمایا عبداللہ روزانہ لکھتا سے آج کل لکھتا نہیں، خیر ہے تھک گیا ہے یا پورا ہو گیا لکھائی کا سارا سسٹم۔ حضرت عبداللہ عرض کرنے لگے اللہ دے پیغمبر اس وجہ تو نہیں لکھتا، لوگوں نے آکھیا نبی علیہ السلام کسی نے خوشی اندر، آپ کس نے غم اندر، آپ کس نے غصے کی حالت ہے، ہر حالت بلا لکھی تھی، وہ حالت لکھیا کر جڑی آپ درس ارشاد فرما رہے ہیں یا آپ کوئی بیان فرما رہے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا اکتب عبداللہ لکھ فوالذی نفسی بیدہ، مجھے اس ذات کی قسم جس کے ہاتھ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی جان ہے، ما یخرج منہ الا حق، اس زبان تو
جب بھی کوئی لفظ ادا ہوتا ہے، سچ ادا ہوتا ہے، حق ادا ہوتا ہے، اس زبان تو حق تو علاوہ کوئی لفظ ادا ہو ہی نہیں سکتا۔ نبی علیہ السلام کی سچائی کی دلیل چار باتیں ہوگی۔ پنجی بات ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کتنے سچے ہیں۔ نصر بن حارث مشرکین مکہ دے سرداران دے وچ، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکے دے اندر دعوت و تبلیغ کا جدوں آغاز فرمایا، مکے والوں نوں بڑی تکلیف ہوئی کہ ساری سرداری ہون جاندی، روکو انہوں کسی طریقے تبلیغ نو روکو، ایدی دعوت نو کسی طریقے روکو۔ انہاں دی میٹنگ ہوئی، میٹنگ دے اندر مشاورت ہونے لگ پئی، مشورہ ہویا بھی کی کرنا چاہیے۔ کسی آکھیا بھی دھما دیو، اے بندہ صحیح کوئی نہیں، کسی آکھیا دھما دیو مجنون ہو گئے نعوذ باللہ، کسی نے آکھیا کوئی ایندی گل دھما دیو ہن اے سچ نہیں بولدا، کسی نے آکھیا کوئی ایندی گل دھما دیو اے کسی کول جاندا ہے او اینوں کوڑ لکھ کے دیندا تے اے آ کے سارے کوڑ سنا۔ اے عجیب عجیب انہاں اپنی رائے پیش کی تھی۔ اس وقت نضر بن حارث جو کہ مشرکین مکہ کا سردار ہے، مسلمان نہیں، نبی پاک کا دشمن ہے، اس وقت انہیں ایک خطبہ دیتا، کہنے لگا یا معاشر قریش، او قریش دی جماعت، انہو واللہ قد نازل بکم امر ما آتیتم لہو بہیلت۔ او قریش دے لوگو جیڑے اے تواڈے گل پہ گئی ہے نا، یہ دعوت تے یہ ماحول تسی یہ تو جان چھڑانا چاہتے ہو، ہیرے بہانے لگ کے کہ نعوذ باللہ مجنون ہو گیا، اس طرح ہو گیا، اس طرح کبھی بھی نہیں ہو سکتا۔ تسی ایدی 40 سالہ زندگی دے بارے گواہی نہیں دیتی کہ سب تو سچا تو انہوں پایا، تسی انہوں صادق نہیں آنے رہے، تسی امین نہیں آنے رہے، تساں بے داغ ماضی دیا گواہیاں کوئی دیتیاں، کیویں کسے نو آکھو گے؟ کہنے لگا واللہ ما ہوا بے مجنون، میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہا ہوں کہ اپنے مشرکین مکہ کو خطاب کر رہے ہیں، کہنے لگا میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہا ہوں نہ ہی اے نبی جھوٹ ہے اور نہ ہی اے نبی مجنون اور پاگل ہے، اللہ دے محبوب پیغمبر دی سچائی دی گواہی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امانت دی گواہی مشرکین مکہ دا سردار بھی دے رہے ہیں۔ دیکھو کس پیغمبر دا سی کلمہ پڑھتے ہیں، اپنے اندر اس ایمان دی لذت نو محسوس کرو۔ دشمن گواہی دے رہے ہیں اپنے نہیں۔ ایک اور بخاری شریف کے اندر جو مشہور روایت ہے اس پہ غور کرو، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ سارے صلی اللہ علیہ وآلہ، بڑی توجہ جو ہے نا، ٹیک شیٹ تے چھوٹے چھوٹے چھوڑو ہیں، ذرا سیدھے ہو کے بیٹھو تے توجہ نال انشاءاللہ بات سنی۔ 4-5 دلیلاں میں آغاز تم دے چکا نبی پاک کی سچائی دی۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے روایت صحیح بخاری کے اندر موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت دہیہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ ایک خط لکھ کے دیتا، آپ نے فرمایا جا کے روم دے بادشاہ دی عدالت دے اندر ایک خط پہنچا کے حضرت دہیہ کلبی رضی اللہ عنہ ایک خط لے کے گئے۔ تفصیلی باتیں میں تفصیل پیش نہیں کرنا چاہتا کہ ہرقل نے روم دے بادشاہ نے آکھیا کہ نبی دی سیرت معلوم کرنی چاہیے، مکے دے کچھ لوگاں نوں بلا کے لے کے آؤ۔ اے مکے دے لوگاں نوں بلا کے لیندا گیا لوگوں جنہاں میں سردار ابو سفیان بھی سن۔ ہرقل بادشاہ دی عدالت لگی ہوئی ہے، اے کون ہے سردار ابو سفیان؟ جنگ احد بھی ہو چکی ہے، جنگ بدر بھی ہو چکی ہیں، اس وقت اندر نبی پاک کا سجن نہیں، آپ کا دیوانہ نہیں، بلکہ اس وقت اندر نبی پاک کا حد کلمہ بھی نہیں پڑھیا، حالت کفر انگارے۔ سردار ابو سفیان کو ہرقل بادشاہ پوچھن لگا، وہ سردار ابو سفیان اس بات کا جواب دے، اس پیغمبر دے اس نبی نو کدی تسی غلط بیانی کردیاں ویکھیا ہوئے، خلاف حقیقت بات کردیاں ویکھیا ہوئے، یعنی کہ کدی دی زبان وچوں کوئی جھوٹی بات نکلی ہوئے، دشمن تے اس وقت بھی گواہی دے رہے ہیں، موجود بھی نہیں نبی پاک کنڈ پیچھوں گواہی دے رہے ہیں۔ کہنے لگا جے سچی گل پوچھیں، حقیقت پوچھیں تے پوری زندگی دے اندر 53 سال
مدینہ پاک کے جا گئے نے، یعنی بدر تو بعد، یعنی احد تو بعد 56 سال تو زیادہ عمر دا عرصہ ہو گیا ہے۔ اس پیغمبر دی زندگی دے اندر اسی کدی بھی ایک زندگی دے اندر ایک بھی جھوٹ نہیں ویکھیا۔ اے پیغمبر جدوں بھی بولدا ہے سچ بولدا ہے، اے نبی جدوں بھی بات کردا ہے سچی بات کردا ہے، اے نبی جدوں بھی بات کردا ہے حقیقت پر مبنی بات کردا ہے، خلاف حقیقت بات کدی بھی نہیں ہوئی۔ اے چند تمہیدی باتاں سن جڑیاں میں تواڈے سامنے پیش کیتیاں نے، مانا اے سمجھان دی کوشش کیتی ہے نبی ہوندا ہی سچا ہے، اور نبی پاک دی تے دشمن بھی سچائی دی گواہی دیندے سن۔ ہن جڑیاں روایتاں میں تواڈے سامنے پیش کرنیاں نے، تسی ذرا توجہ میرے ول کرنی ہے۔ میں اصل جڑی بات تانوں سمجھانا چاہنا لوگو، اے تے صرف گواہیاں سن، دلوں بھی مندے سن۔ اللہ دے محبوب پیغمبر نے جیڑی بات اپنی زبان وچوں ادا کر دیتی، کچھ دا کچھ ہو سکدا ہے او بات اونجی ہو کے رہے گی جویں نبی پاک فرماتے۔ پہلی دلیل اللہ دے محبوب پیغمبر دا صحابی ہے جنہاں دا نام سیدنا سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ ہے، مدینہ پاک دا رہن والا ہے، مکے دے اندر یاری سی امیہ دے نال، ادوں ہلے تک مشرکین مکہ دے نال تعلقات تو منع نہیں سی کیتا گیا، رکھ رکھاؤ تے تعلقات ہوندے سن، دعوت دین لئی، تبلیغ کرن لئی، اسلام سمجھان لئی۔ حضرت سعد بن معاذ دا تعلق سی امیہ بن خلف دے نال مکے دے اندر۔ سعد بن معاذ رضی اللہ عنہ مکے تو مدینے تو مکے دے اندر آئے نے، جدوں مکے دے اندر آئے نے حضرت سعد اپنے یار امیہ نو کہن لگے یار میں مکے آیا ہوں، دل کردا ہے میں اللہ دے گھر دا طواف کرنا ہوں، لیکن ساڈے طواف تے پابندی ہے، کوئی ایہو جہا موقع بنے کہ میں اللہ دے گھر دا طواف کراں، میرا دل کردا ہے میں رب دے گھر دی عبادت کراں۔ امیہ کہن لگا جدوں کڑکدی دوپہر ہوئے گی، کڑکدی دوپہر دے وقت کوئی بندہ اپنے گھر وچوں باہر نہیں نکلدا، کیونکہ مکے دی گرمی بڑی سخت گرمی، پہاڑی گرمی ہے، اتنی سخت گرمی دے وقت کوئی بندہ باہر نہیں آتا، بیت اللہ خالی ہو گئے، میں تینوں نال لے کے چلاں گا دوپہر دے وقت، جا کے عبادت بھی کر لویں تے طواف بھی کر لویں۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ امیہ دے نال دوپہر دا وقت ہے تے میں بیت اللہ دے اندر آ کے عبادت کرن لگے، راستے دے اندر ملاقات ہوئی ابو جہل دے نال۔ ابو جہل پوچھن لگا وے امیہ یہ کون ہے؟ امیہ جواب دین لگا میرا یار ہے، یسرب مدینے وچوں آیا ہوئے، ایدا نام سعد بن معاذ ہے۔ ابو جہل اچھی اچھی بولن لگ پیا، کہن لگا انہاں نوں تے اجازت ہی نہیں طواف کرن دی۔ حضرت سعد بن معاذ بھی گھبرائے نہیں، ایمان دی ایک اپنی طاقت ہوندی ہے، مومن بزدل نہیں ہوندا لوگو۔ سعد بن معاذ کلے نے، مشرکین مکہ دا سردار سامنے بول رہے ہیں، کہنے لگے چپ کر وے ابو جہل، چپ کر وے ابو جہل، تو سانو بیت اللہ دے طواف تے پابندیاں لگائے گا، تو ساڑیاں بیت اللہ دے طواف تے پابندیاں لگائے گا، تیری تے حیثیت ہی کوئی نہیں۔ جدوں یہ بات کی ہے امیہ کہنے لگا وے سعد یاری اپنی جگہ تے، لیکن اے جڑا ابو جہل جنوں تو کہہ رہے ہیں اے ساڈا ابو الحکم ہے، یعنی ساڈا سردار ہے، ساڈا چیف جسٹس ہے، اے ساڈا نواب ہے، اے دے بارے کوئی بات نہ کر، اے دے بارے کسے قسم دی کوئی گل نہ کر، اے دے نال کسے قسم دا اونچی نہ بول، اے ساڈا سردار ہے، اے ساڈے فیصلے کر دے۔ حضرت سعد کہنے لگے وے امیہ انہاں دیاں گلاں وچ نہ مینوں نبی پاک نے نشانیاں لا کے دسیا ہے، اس جگہ تے امیہ نو ماریا جائے گا تے ایہی جماعت تینوں قتل کروائے گی۔ امیہ کہنے لگا یار سعد واقعی تواڈے نبی نے تانوں میرے قتل دی خبر دتی ہے؟ سعد کہنے لگے جی ہاں، اللہ دے نبی نے واقعی تیرے قتل دی خبر سانوں
دیتی ہے بدر دے موقع تے فلان جگہ تے تم قتل ہوئے گا اتنی کو بات سنی ہے امیہ کمن لگ پیا تے دلوں پریشان ہو گیا رنگ اڑ گئے چہرے تے اپنے گھر گیا تے گھر والی پوچھن لگی خیر تے ہے پریشان کیوں ہے کہنے لگا مدینے چوں جڑا میرا یار یسربی یار ساتھ آیا میں نے دس کے گیا ہے کہ انہوں نے نبی نے میرے قتل دی خبر دیتی ہوئی ہے ایک گھر والی کہنے لگی وے امیہ تو ہی جاننا ہے تے میں نہیں جاننی ہاں او نبی اپنی زبان وچوں جڑا جملہ ادا کر دے اللہ دی زمین تے وہ جملہ کبھی بھی غلط ثابت نہیں ہوتا امیہ بچ کے رویہ نہ بول میں حدیث پاک دے اندر پڑھے لوگوں بخاری شریف دے اندر جدوں بدر دی تیاری ہون لگی امیہ لوگ گیا تے نس گیا ابو جہل لبدا پھرتے امیہ کدھر گئے سردار پیچھے رہ گئے نواب پیچھے رہ گئے بڑے وڈیرے پیچھے رہ گئے بچے کیویں جان گئے امیہ چل جنگ تے چلیے امیہ کہنے لگا میں اپنی تھان تے بندہ بھیج دینا پیسے جڑے لینے جے لے لو پیسے بھی دین واسطے تیار ہوں مہربانی کرو میں کوئی نہیں جانا بدر تے میں کوئی نہیں جانا مدینے اندر کیونکہ میرا یار ساتھ مینوں انہاں دے نبی دی دتی ہوئی خبر دے کے گیا سی مینوں تے قتل کر دیتا جانا میں کوئی نہیں ہو جانا گھر والی بھی کہنے لگی میرے سر تے تاج کبھی نہ جایا جے تانوں قتل کر دیتا جائے گا تانوں مار دیتا جائے گا امیہ منتاں ترلے کر رہا ابو جہل کہنے لگا امیہ یار قافلہ توڑ کے لے تھوڑا جا رستے چوں واپس آ جاویں تے میں وعدہ کرنا ہوا تینوں سب تو اچھی سواری دیاں گے تے نال کچھ لوگ مقرر کراں گا جڑے تیری سپیشل حفاظت کردے رہیں گے کسی قسم دا کوئی خطرہ نہیں آئے گا ڈردا ڈردا سامان تیار کر کے امیہ گیا راستے دے اندر ایک جگہ دینا خیمے لا کے پڑاؤ کیتا لوگ ستے پہنے امیہ نو نیند نہیں آ رہی کیونکہ دل دے اندر کھٹکائے نبی پاک دی دیتی ہوئی خبر دا کافر لوگو مشرک لوگو کلمہ نہیں پڑھیا جدوں لوگ سو گئے لوگ کے نس پیا واپس نو ابو جہل نو پتہ لگ گیا ابو جہل پھر مگر لوٹ کے آیا مہربانی کر سارا قافلہ ٹوٹ جانا جے تو نس گئے ہو تو مہربانی کر بدر دے اندر چلا جا میں وعدہ کرنا کہ سارے تیرے باڈی گارڈ بن کے تیری حفاظت کرن گے تے جنگ تو اگے اگے نہ جاویں پیچھے پیچھے رہیں تے لوک لوک کے رہیں تے نساویں جنگ چوں توڑ بندیاں نو جان دے دے توڑ پہنچن دے دے منتاں ترلے کر کے لوگوں بدر وچ پہنچیا بدر وچ پیچھے پیچھے لوک لوک کے نسیا پھردا سی جدوں اینوں پتہ لگا ہن میں قتل ہو جانا پھر بدر وچوں نس پیا تے دوڑ لگا دتی ہے حضرت عبد الرحمن ابن عوف نو کہن لگا اے عبد الرحمن ایک احسان تے منت چلا اج مینوں بچا لے میں روایت پاک دے اندر پڑھیا حضرت بلال کہن لگے او ہوئی امیہ ہے جڑا تپتے انگاریاں تے لٹاندا رہیا ہے او ہوئی امیہ ہے جڑا گرم دے تے لٹاندا رہیا ہے او ہوئی امیہ ہے جڑا رسے بن بن کے مینوں گھسیٹدا رہیا ہے او ہوئی امیہ ہے جڑا میرے اوتے اتنے ظلم کردا رہیا ہے اج بدلے دا دن آ گیا ہے اج تیری خیر کوئی نہیں نبی پاک نے واقعی تیری قتل دی خبر میں حدیث پاک دے اندر پڑھیا لوگوں نس پیا امیہ عبد الرحمن ابن عوف سفارش کی تھی بلال مہربانی کرے نو کچھ نہ آکھ حضرت حتیٰ کہ حضرت عبد الرحمن نے اتے لیٹ گئے اے تھلے لیٹیا پیا سی اے دا موٹا جا ٹھڈ وڈا ٹھڈ سی حضرت بلال نے تلوار مار کے قتل کر دیتا لوگوں کافر بھی نبی دی بات تے یقین کرنے ہوندے سن مشرک بھی نبی دی بات تے یقین کرنے ہوندے سن اے مسلمان ہے نبی دی گل تے یقین نہیں کردا اے مسلمان ہے اینو نبی پاک دی حدیث یقین نہیں ہوگا انہوں برکت دیاں جتنیاں مرضی حدیثاں سکھا لو انہوں ذکر اذکار دیاں جتنیاں مرضی حدیثاں سنا لو انہوں توفیق ہی نہیں ہوندی عمل دی کیونکہ انہوں یقین ہی کوئی نہیں واقعی اللہ اجر عطا فرما دے انہوں یقین ہی کوئی نہیں واقعی اللہ سلام ہمیں دے دے مسلمان نو کے کلمہ پڑھ کے نبی دی بات تے یقین نہیں کردا نبی دا دشمن ہو کے نبی پاک دے بارے جڑی بھی خبر ملے کئی سال تک اللہ دے نبی دی دیتی ہوئی خبر کو ڈردا رہتا ہے ڈر رہنا سی خوف رہنا سی
سانو نبی علیہ السلام نے کئی حدیثاں میں آپ نے فرمایا گھر مسجد چوں جدوں گھروں مسجد جان لگے ہو وضو کر کے جایا کرو، ہر قدم تے اللہ نیکی دیندا ہے، ہر قدم تے اللہ گناہ معاف کردا ہے، ہر قدم تے اللہ جنت وچ ایک درجہ بلند کر دیندا ہے۔ اسی نے نام ہی سگریٹ کیڑا پیوے گا جے گھروں وضو کیتی گا تے پھر سگریٹ وضو نہ پی، رستے وچ تے سگریٹ پینی ہے، چٹکی مار کے سگریٹ او مسجد دے دروازے سٹنی تے جا مسیتوں گزر کرنا، گھروں نہیں کرنا۔ یقین نہیں ہے نبی علیہ السلام کی حدیث تے آپ نے فرمایا فرض نماز دے ارادے نال گھروں وضو کر کے مسجد چون والا بندہ اللہ پاک نو ایک حج دا ثواب عطا فرما دیندے، ایک عمرے دا ثواب عطا فرما دیندے۔ یقین ہوندا مسلماناں نو مینوں تے مسجد کوئی نظر ہی نہ ہوندا وضو کرنا ہوندا، سارے اپنے گھروں دے وچوں وضو کر کے۔ فتویٰ نہیں کہ مسجد وضو کرنا جائز نہیں، جائز ہے کر سکتے ہو، بنائیے یہ سے لگیاں نے ٹوٹیاں، بنائے یہ سے لگے نے واش روم تاکہ ایتھے وضو کرو، کوئی حد نہیں۔ لیکن جیڑی فضیلت گھر وچوں وضو کر کے آن دی ہے نا، وہ فضیلت تو مسلمان روز محروم ہو جاتا، روز محروم ہو رہے ہیں۔ ارادہ کر لو نبی دی بات تے یقین کر لو، اکھاں دے ویکھے تے اتنا یقین نہیں جتنا سونے نبی پاک دی زبان وچوں ادا ہوئے جملے تے یقین۔ مشرک اور کافر ہیں، نبی پاک نے گل کر دیتی ہے، ڈرتا پھرتا ہے، خوف ہے، پریشانی ہے، کدھر بد ہی نہ جائے۔ ایک اور کافر دے بارے سن، ایک اور کافر ہے جدا نام ابی بن خلف ہے۔ نبی پاک دے نال ایک دن ملاقات ہوئی، ملاقات دے دوران نبی پاک نے سخت جا جملہ بولیا، کہنے لگا اے جڑی سواری دیکھ رہے ہیں محمد صلی اللہ علیہ وسلم، اے سواری دیکھ رہے ہیں، اے سواری میں تیرے واسطے تیار کیتی ہیں، تے سپیشل تلوار بھی تیرے واسطے تیار کیتی ہیں، میں تینوں قتل کراں گا نعوذ باللہ۔ جدوں انہیں جملہ بولیا آپ نے فرمایا انا اقتلک انشاءاللہ، تو کی قتل کرے گا؟ قتل تے تینوں میں کراں گا۔ لیڈر دے ویکھو لوگو، امام تے ویکھو لوگو، لیڈر بزدل نہیں ہوندے، امام بزدل نہیں ہوندے، لیڈر جڑے ہوندے نے وہ قائد جڑے ہوندے نے وہ ہمیشہ غیرت مند ہوندے نے تے جرات والے ہوندے نے، بہادر تے دلیر ہوندے نے۔ اللہ دے نبی بہادراں دے سردار سن، اللہ دے نبی غیرت منداں دے سردار سن، اللہ دے نبی جرات دے سردار سن، اللہ دے نبی دلیری دے سردار سن۔ نبی پاک نے ادھر روب قبول نہیں کیتا، آپ نے فرمایا تو کی قتل کریں گا؟ انا اقتلک انشاءاللہ، ایک دن آئے گا کہ میں تینوں قتل کراں گا۔ جدوں اے نبی پاک تے اپنا روب نہیں جما سکیا، غریب صحابہ سن نبی پاک دے، جتوں بھی لنگے تے انہاں نوں آکے میں تینوں وڈ دیاں گا، میں تینوں قتل کر دیاں گا، کدی آکھے میں تواڈے نبی نوں نعوذ باللہ قتل کر دیاں گا۔ جدوں انہیاں دھمکیاں لگاندا سی نبی پاک دے کول صحابہ پریشان ہو کے آ گئے، اللہ دے پیغمبر سانوں تواڈے بارے ابی بن خلف جاندا ہے کہ میں تواڈے نبی نوں قتل کر دیاں گا، اللہ دے نبی سانوں ڈر لگدا ہے۔ آپ نے فرمایا گھبراندے کیوں ہو، کیوں پریشان ہوئے ہو؟ انا اقتلہ انشاءاللہ، پریشان نہ ہو، ابی بن خلف نوں میں آپ قتل کراں گا، میں آپ مار دیاں گا۔ ہمیشہ لیڈر دلیری دے فیصلے کرنے ہوندے نے، دلیر بنو جے اللہ نے تانوں گھر دی سربراہی دتی ہے، دلیر بنو جے اللہ نے تانوں مسجد دی سربراہی دتی ہے، دلیر بنو جے اللہ نے تانوں علاقے دی سربراہی دتی ہے۔ گھبران دی کوئی ضرورت نہیں، لوگاں دے تانیاں دی کوئی ضرورت نہیں، اگر تسی حق تے ہوتے ڈٹ کے کھڑے ہو جاؤ، اللہ دی مدد تے نصرت تواڈے نال ہوئے گی، اللہ دی رحمت تے برکت تواڈے نال ہوئے گی، اللہ دا فضل تے احسان تواڈے نال ہوئے گا۔ آپ نے فرمایا صحابہ گھبراؤ نہ، پریشان نہ ہو، اینو آپ میں قتل کراں گا۔ جدوں اللہ دے نبی نے بات کیتی ہے، میں مختصر کراں لوگو، 3 ہجری ہے، احد دا میدان سج گیا، احد دے میدان دے اندر ابی بن خلف آ گیا تے پوری تیاری دے نال آ گئے۔ میں حدیث وچ پڑھیا پورا اپنے آپ نو کور کر کے آیا ہے، لوہے دیاں زرہ پہن کے آیا ہے، اپنا اسلحہ تیار کر کے آیا ہے، سواری بھی تیار کر کے آیا ہے۔ نبی پاک دے نال صحابہ کرام
اللہ دے پیغمبر دی چوکیداری کر رہے ہیں جدوں ویکھیا نے سارے صحابہ ادھر ادھر لڑدے پئے نے چند ایک صحابہ نبی پاک دے قریب آ گئے نے تے اے فوری طور تے نبی پاک وال دوڑ کے اللہ دے پیغمبر تے حملہ کرن لگا نبی پاک دے صحابہ اینوں بچان اے دا مقابلہ کرن لئی اللہ دے پیغمبر دی حفاظت لئی اگے ہوئے آپ نے فرمایا خلو عنہ میرے صحابہ اینوں روکو نہ اینوں میرے ول آن دیو اینوں روکو نہ اینوں میرے ول آن دیو اینوں کچھ بھی نہ کیا جے اللہ دے محبوب پیغمبر دے قریب آیا نبی پاک نے نیزہ ماریا میں حدیث کے اندر پڑھے خون بھی نہیں گریا لوگوں صرف ایویں تھوڑا جا نیزہ دی گردن والی جڑی جگہ خالی سی اس جگہ تے لگا گردن وڈی بھی نہیں گئی خون بھی نہیں گریا لیکن مشرک دا نبی دی بات تے یقین تے ویکھو چیخ چیختے تے چلا چلا کے کہنے لگا قتلنی محمد قتلنی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم او قریشی سردارو مینوں محمد نے قتل کر دیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں مار دیتا گیا کہنے لگے نہ خون پیا ڈگدا ہے نہ کوئی زخم آیا ہے کیویں قتل کر دیتا اوے لوگو اس مشرک نے نبی پاک دے بارے جڑے جملے بولے نے ذرا انہاں جملیاں تے غور کرو آپ اپنے خوش ہویا کرو اساں کس نبی دا کلمہ پڑھے ہیں جڑا نبی سچائی دا سردار ہے اے کہنے لگا تسی جاندے ہو زخم نہیں لگا تسی آندے ہو کچھ بھی نہیں ہویا لو لم یصبنی الا بریقۃ قتلنی اے تے نیزے دا نشان لگائے اگر محمد کچھ بھی نہ ماردا صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی تھوک میرے منہ تے سٹ دیندا مینوں دلوں یقین ہے میں اودی تھوک دے نال بھی مر جانا سی تے قتل ہو جانا سی کیونکہ مینوں آکھیا سی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے وہ ایک دن میں تینوں قتل کراں گا مینوں یقین ہے اے تے نیزے دا نشان ہے کہ تھوک بھی میرے منہ تے سٹ دیندا میں تھوک دے نال بھی مر جانا سی میں لواب دے نال بھی مر جانا سی مشرک ہو کے میرے نبی دی کیتی ہوئی بات تے اتنا یقین رکھدا ہے مسلمان کدی کلیاں بہ کے اپنی زندگی دا موازنہ کر اللہ دے نبی دا کلمہ پڑھ کے اساں کتنا کو یقین کردے ہاں اپنے نبی تے اللہ دے نبی دیاں حدیثاں پڑھدے ہاں کتنا کو یقین آندا ہے سانوں نبی پاک دیاں حدیثاں تے کتنا کو اعتماد آندا ہے سانوں اللہ دے پیغمبر دے فرمان تے اے تے کافر تے مشرک نے تو مثالاں میں مشرکین مکہ دیاں دے چکا ایک اور بھی مذہب رہندا سی اس علاقے دے اندر جڑا عیسائی مذہب سی لوگو اے بھی میرے نبی تے کتنا یقین رکھدے سن ذرا حدیث پاک تے غور کرنا حدیث صحیح البخاری دے اندر موجود ہے نجران تو عیسائیاں دا ایک وفد آیا اللہ دے نبی دے نال آ کے ملاقات کیتی ہے کچھ مسئلے مسائل نہ پوچھے نبی پاک نے انہاں مسئلیاں دی ساری وضاحت دے دتی اللہ دے پیغمبر نے ساری وضاحت جدوں بیان کر دیتی ہے انہاں مننی کوئی نہیں سی انہاں مننی بھی کوئی نہ اللہ دے پیغمبر نے فرمایا اچھا نہیں جو مندے تسی ایک اور حل ہے کہنے لگے کیڑا حل ہے اللہ دے پیغمبر نے اللہ دا قرآن تلاوت فرمایا آپ نے فرمایا تعالو ندعو ابناءنا و ابناءکم و نساءنا و نساءکم گھبراں دے کیوں ہو زبردستی منوانا کوئی نہیں تانوں تعالو لے آؤ تسی بھی آ جاؤ کنوں کنوں لے کے آنے نبی علیہ السلام نے اللہ دے قرآن دی آیت پڑھی ندعو ابناءنا و ابناءکم تسی اپنے بچیاں نو لے آؤ میں اپنے بچیاں نو لے آؤں تسی اپنیاں جاناں نو لے آؤ اسی اپنی جاناں نو لے آنے و نساءنا و نساءکم اسی اپنی عورتاں نو لے آنے تسی اپنی خواتین تے عورتاں نو لے آؤ آ کے اسی مبالغہ کر لینے ہاں اسی لعنت کران گے جیڑا جھوٹا بندہ ہے اللہ او دے تے لعنت کرے جیڑا جھوٹا بندہ ہے اللہ اونوں برباد کرے جے دلیل نال تسی نہیں مندے پھر مبالغہ کر لینے ہاں تسی اپنے بچے لے آؤ اسی اپنے بچے لے آنے ہاں تسی اپنی جاناں لے آؤ اسی اپنی جاناں لے آنے ہاں یعنی تسی بھی آ جاؤ تے اسی بھی آ جانے ہاں تسی اپنی عورتاں تے خواتین نو لے آؤ اسی اپنی عورتاں تے خواتین نو لے آنے ہاں آ کے مبالغہ کر لینے ہاں اللہ کو
دعا کرنے اللہ سونیا جڑا جھوٹ ہے تو دے تے لعنت کر آپے حق تے سچ دا فیصلہ ہو جائے گا ہن ذرا غور کرے اج سچی گل دے اندر ہمیشہ وزن ہوندا ہے سچی گل ہمیشہ بھاری ہوندی ہے سچی گل کدی سوچیاں نہیں کردی جو سچ ہوندا ہے واضح طور تے بیان ہو جاندا ہے جھوٹے کہندے نے سانو موقع دیو کہن لگے سانو موقع تے دیو تھوڑا جا اسی سوچ لئیے اسی ویکھ تے لئیے اسی ہونا بھی ہے کہ نہیں اے آپس وچ مشورہ کرن گئے رات دا وقت ہے انہاں دا پادری کہن لگا انہاں دا مولوی کہن لگا وے عیسائیوں تسی جانے مبالغہ کرن چلے جاؤ میں کوئی نہیں جے جانا میں کوئی نہیں جے مناظرہ کرنا میں مبالغہ کوئی نہیں جے کرنا میں مقابلہ کوئی نہیں جے کرنا آکھن لگے کیوں جواب دین لگا اتنا سچا نبی ہے اتنا سچا پیغمبر ہے جے اسی اپنے بچیاں نوں نال لے کے اے دے نال مبالغہ کرن واسطے گئے میرا دل کہندا ہے ساڈے وچوں کوئی بھی زندہ واپس نہیں آئے گا تے ساڈی اولاد وچوں بھی کوئی زندہ واپس نہیں آئے گا سارے دے سارے اسی مر جاواں گے سارے دے سارے اسی تباہ ہو جاواں گے اے دے نال مقابلہ نہیں کرنا اے دے نال مناظرہ نہیں کرنا حضرت عبداللہ بن عباس فرماندے نے اگر یہ عیسائی نبی پاک دے نال مبالغہ کرنے واسطے آ جاندے سارے دے سارے عیسائی برباد ہو جاندے سارے دے سارے عیسائی تباہ ہو جاندے سارے اللہ موت دے دیندا سارے تے موت آ جانی سی ایک کافر نے ایک عیسائی نے نبی پاک دے دشمن نے اللہ دے پیغمبر دا کلمہ بھی نہیں پڑھتے لوگ تے نبی پاک دی بات تے اتنا یقین رکھتے ہیں اللہ دے پیغمبر دا مقابلہ کرنے واسطے تیار نہیں مسلمان نے انہوں پتہ بھی اللہ دے نبی نے سودی کاروبار کرنے والے تے لعنت کیتی ہے انہوں پتہ بھی اللہ دے نبی نے سود کرنے والے نو سود کھان والے نو سود دا لین دین کرنے والے نو سودی معاملات وچ دخل کرنے والے نو آکھے کہ اس بندے نے اللہ دے رسول نال جنگ کیتی ہوئی ہے کافر ہو کے دشمن ہو کہ نبی دی بات تے اتنا یقین رکھتے ہیں ڈر گئے نے نبی پاک دے مقابلے چ نہیں آئے مسلمان کلمہ بھی پڑھدا ہے نمازاں بھی پڑھدا ہے اپنے آپ نو سید عقیدہ بھی کہندا ہے پھر بھی سود دی لعنت تو نہیں بچدا پھر بھی سود نو نہیں چھوڑدا صبح شام اللہ دے نال جنگ کتنے گھر برباد ہو گئے سود دی لعنت تو کتنے سہاگ گزر گئے سود دی لعنت تو کتنے لوگوں نے خودکشیاں کر رہی ہیں سود دی لعنت تو مسلمان کو سود کھا رہے ہیں مسلمان کو سود لے رہے ہیں کلمہ بھی پڑھتے ہیں نبی دی بات تے یقین نہیں کرتا یہ دشمن ہے اپنے گھر والوں تے اپنے عزیز و اقارب نو کہہ رہے ہیں ہمیں اسی کلمہ نہیں پڑھتے لیکن اس نبی دی سچائی تے دی بات تے اتنا یقین ہے اگر اسی دے نال مقابلہ کرن گئے ساڈے وچوں کوئی بندہ بھی باقی نہیں رہے اپنے آپ کو دولو وزن کرو میں کہ نہ لے کے نہیں کرنا تہاڈا بھائی فلانے تو نہیں کرتا فلانے تو اپنے آپ کو آپ سوچو اچھا اکثر ساڈی عادت ہے تقریر ہوتی بھی ہوگی نا پتہ ہوتا ہے میرے تے گل آن لئی اسی ذہن وچ نا اپنے آپ کو جویں آندے نا کبوتر بلی نوں ویکھ کے اکھاں میٹ لوے اسی ذہن پتہ نہیں ہوندا ہے گل میرے تے اسی نال والے بھرا دے بارے سوچدے وہ بھی تیز کردا ہے نا اودے دی گل ہے اودے تے بھی گل ہو رہی اودے تے پا دتی اپنی فکر نہ کیتی بھی میں کتنا مجرم ہاں میں کتنے ظلم کیتی پھردا میں کتنے جرم کیتی پھردا میں کتنی اللہ تے او رسول نال جنگ کیتی پھرنا جے تسی تہاڈا مزاج بن گیا نبی دی بات تے یقین کرن دا دین مثال میں تم دے چکا ایسے مخالفین دیاں جڑے بالکل یقین نہیں سن کرتے جنہاں نبی پاک سمجھا رہے ہیں انہاں آکھیا سا سمجھنا کوئی سانو نہیں ہوندا یقین نبی علیہ السلام نے فرمایا جے نکی یقین نہیں نہ ہوندا ہنے تہاڈا پتہ لیاؤ اپنے سارے کہنے لگے ایسا بڑی لیونا بات ہی گئے نس گئے کیونکہ یقین سی نبی پاک کی بات عیسائی ہو کے نبی دی بات تے یقین کردا سی مسلمانوں جے تہاڈا دل بن گیا نا نبی پاک دی بات تے یقین کرن دا او پھر میں تانوں ایک حدیث سنانا اس حدیث تے یقین کر لو اللہ دنیا آخرت دے اندر بیڑے پار کر دے گا اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے فرمایا جدوں دو بندے آپس کے اندر کاروبار کرن دو بندے آپس کے اندر لین دین کرن جڑا بیچن والا ہے اے بھی جھوٹ نہ بولے تے جڑا لین والا ہے خریدن والا ہے اے بھی جھوٹ نہ بولے نبی پاک نے فرمایا بوری کا لہما اللہ پاک انہاں دوواں دے کاروبار
کاروبار دے اندر برکت فرما دیندا ہے ساڈا دل کی آندا ہے ساڈا ضمیر کی آندا ہے میں اپنی چیز دا عیب دس دیتا تے لینی کوئی نہیں میں اپنی چیز دا عیب دس دیتا تے پیسے بچنے کوئی نہیں ساڈا دل کی آندا ہے میں تے عیب بیان کر دیتا میں چیز دی حقیقت دس دیتی تے نقصان آ جانے ساڈا ذہن کہندا ہے حالانکہ حدیثیں آندی ہیں پوری کلہما اللہ خریدن والے نوں برکت نال نواز دیندا ہے اللہ بیچن والے نوں برکت نال نواز دیندا ہے اساں ہن ایک سائیڈ تے ذہن ہے ایک سائیڈ تے نبی دی حدیث ہے اکثر بندے آندے نے قاری صاحب جھوٹ نہ بولیے تے شام دا بچے بھوکے ستے رہن گے جے غلط بیانی نہ کریے تے کاروبار کیویں کریے لوگوں میں نبی دی حدیث سنا رہا ہوں اپنے ذہن دی مننی ہے مان لو نبی دی حدیث دی مننی ہے مان لو اے اس پیغمبر دی حدیث سنا رہا ہوں جدی بات تے مشرک بھی یقین کردے سن جدی بات تے دشمن بھی یقین کردے سن جدی بات تے عیسائی بھی یقین کردے سن اسی نبی پاک نے فرمایا جڑے دو بندے آپس وچ لین دین کرن والے دوویں جھوٹ نہ بولن کیا مطلب ایک ویچن والا اے نہ کہ ویچن والا اے نہ کہ اللہ دے بندیا کیڑی گل کرن ایک کل ہی میرے کول بندہ 1000 روپے لے کے گیا تے لین والا اے نہ کہ جھوٹ نہ بول کہ مہینہ پہلے ہی میں 700 دی فلانی شے لئی ہے اللہ دی قسم کل میں فلانے بندے نوں اتنے دی دتی ہے جھوٹ کی قسم چوک دیتی ہے لین والا کہندے اللہ دی قسم پچھلے دناں وچ میں انہیں نہیں لے کے گیا اے دوویں جے جھوٹ نہ بولن اللہ برکت فرما دے نبی پاک نے فرمایا جے اے دوویں جھوٹ بولن لگ پین او عیب چھپاوے تے او جھوٹی قیمت دسے انہاں دوواں نے جھوٹ بولیا نبی علیہ السلام نے فرمایا اللہ برکت بھی چوک لیندا انہاں دے کاروبار دے وچوں اور دوسرے نمبر تے آپ نے فرمایا اللہ پاک انہاں دا بیڑا کر دیندا تے تباہ و برباد کر دیندا اوے پہلے ساڈے بیڑے گھر سانوں محسوس نہیں ہوندا یہ ہسپتال ہے جتائیں تے ڈگے پے رہندے کسی نال کوئی بیمار کسی نال چھوٹا بیمار اونوں دے آندا ہے اینوں بیمار اودی دوائی دے آندی ہے تے فلانا بیمار یہ ساریاں دوائیاں اس طرح ہی نے کدی موٹر سائیکل خراب کدی گڈی خراب کدی کنڈ ڈگ پئی کدی کار وچ موٹر سڑ گئی کدی پکھا لڑ گیا کدی کوئی مسئلہ کدی بل بکا آ گئے یہ ساریاں دوائیاں یہ نے کہ برکت اٹھ گئی ہے جھوٹ بول بول کے روزی کٹی کی جھوٹ بول بول کے مال کٹا دیتا نبی پاک دی حدیث تے یقین کر کے دوویں سچ بول ویچن والا نقص بیان کردا لین والا دی اصلی قیمت بیان کردا نبی پاک نے فرمایا پوری کا لہما میں پیغمبر دی زبان وچ سنو جملے آپ نے فرمایا پوری کا لہما انہاں لوگاں دوواں نوں خریدن والے نوں ویچن والے نوں اللہ اپنی برکت تے بہار نال نواز دے آج تے تسی تے ذہن بنا دو نا معاشرہ کردا رہے اساں نہیں بولنا انشاءاللہ اساں عیب واضح کر اچھا کئی بندے نا عیب لوگاں اپنی آنکھاں نال ویکھ مینوں نہ آکھو اپنے اندر وچ پتہ ہوندا وی فلانا فلانا ہے اور بھائی جیڑا کچھ ہے تیرے سامنے آپ ہی دیکھ لے میں کوئی دسنا پھر تو مینوں بے ایمان بنائی اکھاں نال ویکھ تسلی کر لے پتہ ہوندا ہے اندر دا میں لکایا ہوا ہے یا انج دے مستری کو لے کے جانے پتہ نہ لگے رنگ ہوئی پتہ نہ لگے ایکسیڈنٹ ہوئی پتہ نہ لگے فلان کام ہوا ہے ڈاکٹر کو ایسی دوائی ایسا کوئی ٹیکا لا بس ایک دا دن جڑا دودھ دینا ہے مجھ تے گاں ہے چنگا رجا کے دے باقی جو مرضی ہوندا رہے سانوں کی یا کئی بار ایسا مجھ گاں بیٹھنی ہوئے ویسے بھی انہوں صبح ٹائم نہیں چونی شام دا چوائی کرانی ہے لینا اسی طرح جو آ کے دے کال پاوے نہ دے یہ دل نہ لگے اوتھے پٹھے صحیح نہ کھاوے مونجی ہو جائے فلاں ہو جائے سانوں نہ کی یہ سارے تماشے اللہ جاندا ہے دلاں دے حال یہ سارے تماشے اللہ سمجھدا ہے تواڈے میرے اللہ پاک ایسے بندے دے کاروبار وچوں برکت کھول لیندا ہے اے کام وچوں برکت ختم ہو جاندی ہے میرے عزیز جے برکت چاہندے ہو سکون چاہندے ہو نبی دی حدیث تے یقین کر کے اپنے کاروبار کو صحیح تسی کر لو اللہ پاک زندگی دے اندر بہار عطا فرما دے گا اللہ زندگی دے اندر برکت دے خزانے عطا تین دلیل ہو گئی ہیں اور چوتھی دلیل سے توجہ کرنا اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے دل و جان سے قربان دل و جان سے قربان ایمان والے محمد ہمارے
شان والے محمد ہمارے بڑی شان والے زمانے تھے صدیوں سے پلکیں بچھائے زمانے تھے صدیوں سے پلکیں بچھائے وہ نبیوں کے سردار تشریف لائے وہ نبیوں کے سردار تشریف لائے وہ ساقی کوثر وہ قرآن والے وہ ساقی کوثر وہ قرآن والے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا چاچا ہے جدا نام ابو لہب ہے لوگوں جدا بیٹا جدا نام لہب یا عتبہ ہے اے بیٹا کہنے لگا اسی شام دے سفر تے جا رہے ہیں کئی دن اساں گھرے کوئی نہیں ہونا لہذا کئی دن ہو گئے نے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو تنگ نہیں کیتا تکلیف نہیں دیتی پریشان نہیں کیتا چلو سفر تے جا رہے ہیں تنگ تے کیتی جاواں تکلیف تے دیتی جاواں پریشان تے کیتی جاواں اللہ دے نبی اپنے گھر دے اندر تشریف فرما اے بدبخت آیا پارا کہ نبی پاک دے بارے سخت سختیاں گلاں کرن لگ پیا اللہ دے پیغمبر دے بارے تکلیف دے جملے بولن لگ پیا بعض نے لکھیا نبی پاک دیاں دھیاں دا مذاق اڑان لگ پیا آپ دیاں بیٹیاں دا مذاق اڑان لگ پیا اے کسے دیاں دھیاں تے بیٹیاں دے مذاق اڑانے انہاں نوں تانے مارنے اے مسلماناں دا شیوا نہیں لوگو اے تے کافراں دا شیوا ہے اے تے مشرکین مکہ دا شیوا ہے کسے دی بہن دے تانے دینے کسے نو کسے دی بیٹی دے تانے دینے کسے نو اے تے مشرکین مکہ دا شیوا ہے نبی پاک نو نے تکلیف دیتی اللہ دے پیغمبر نو اتنی تکلیف پہنچی ہے اللہ دے نبی نے اسے وقت دعا کی تھی اللہم سلط من کلابکا اللہ سونے اپنے کتیاں دے وچوں ایک کتا اس بندے دے اوتے مسلط کر دے قلبا من کلابک اللہ اپنے کتیاں دے وچوں ایک کتا دے واسطے مقرر کر دے اے تے مسلط کر دے جڑا اینو آپ ہی سزا دے وے اللہ دے سونے نبی دی زبان وچوں اے دشمن نبی پاک دا تکلیف دینا آیا نبی پاک نو اے جملے سنے تے فوری دوڑ کے اپنے ابے پر گیا ابو لہب نو کہنے لگا ابا میں جا کے تکلیف دیتی ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو تے محمد صلی اللہ علیہ وسلم نے ابو میرے خلاف اللہ کو دعا کر رہی ہے پاپا کہنے لگا ابو لہب کہنے لگا پیو کہنے لگا اے پترا ہن تے رول گئے ہیں ہن واقعی طور تے کوئی نہ کوئی کتا تینوں کھا جائے گا میں روایت پاک کے اندر پڑھیا اتنا ڈریا لوگوں اتنا ڈریا اپنے گھروں باہر نکلنا چھوڑ دیتا ہے نے ایک وقت مجبوری دے وقت سفر تے روانہ ہو رہا سی اپنے ابے نو ہی نال لے کے گیا پورا ایک قافلہ تیار کیتا آخر ایک جگہ تے آرام دا وقت آیا رات دا وقت آیا تے کہندا سی کسے جنگل دے قریب آرام نہ کریا جے کسے جھاڑی جالی جگہ دے قریب آرام نہ کریا جے کیونکہ اتھے جنگل دے شیر درندے ہوندے نے محمد پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی دعا ہے وہ قبول ہو کے کتے میں برباد نہ ہو جاؤں ڈرتا ہوندا سی ابو لہب کھڑا ہویا قافلے والیاں نوں کہنے لگا اے لوگوں میرے تواڈے اوتے بڑے احسانات نے اج میں احسانات دا بدلہ لینا چاہنا تواڈے کول کہنے لگے سردار جی حکم کرو کیڑا بدلہ لینا چاہندے ہو کہنے لگا میں معذرت کرنا وا ساری رات تسی جاگدے رہیا جے میرے بیٹے لہب دی حفاظت کریا جے میرے بیٹے عتبہ دی حفاظت کریا جے کہنے لگا اپنا سامان چک لے آؤ سامان دی ڈھیری لگاؤ سامان چکیا گیا لوگوں او دا ڈھیری لگائی گئی کافی ساری ڈھیری دے اوتے اینو اوتے سلا دیتا گیا اوتے بوریاں پا دیتیاں گئیاں چھپا کے تے لکا کے سلا دیتا تے ڈھیری دے ارد گرد گارڈ کھڑے کر دیتے رات دا وقت آیا سارے دے سارے گارڈ سو گئے شیر آیا جنگل انہیں آ کے سارے
سارے دے منہ سونگے نے کسے نو کچھ نہیں آکھیا چھلانگ مار کے اتے چڑھ گیا ستے پہنوں اٹھا کے چیرو چیر کر دیتا لیرو لیر کر دیتا ٹکڑے ٹکڑے کر دیتا جنگل دا شیر درندہ کھا گیا لوگوں مشرک نبی پاک دا دشمن روز نبی پاک نو تکلیف آندے دے لیکن اللہ دے نبی دی زبان وچوں جو نے ادا ہوئے نے دے خلاف لعنت دے جملے ادا ہوئے نے اتنا ڈر آیا اپنے گھروں باہر نکلنا چھوڑ دیتا اتنا یقین ہے نبی پاک دی حدیث دے کہ احسانات دے بدلے مانگ رہے نے اتنا یقین ہے نبی پاک دی بات دے اتے دشمن ہو کے مشرک ہو کے نبی پاک دی حدیث دے آپ دی بات دے اتنا یقین کر رہے کہ ساری رات چوکیدار کھلارنے پہ گئے لیکن وہی ہو کے رہا جو ہو کے رہنا سی میرے نبی دی زبان بھی کدی ایسا جملہ ادا ہو جائے نہیں جڑا پورا نہ ہوئے پھر میں تمہیں سنان لگا لوگو اللہ دے سنے نبی پاک دیاں چند ایسیاں حدیثاں جنہاں لوگاں تے اللہ دے نبی نے لعنت کی دی ہے او کافر سی نبی پاک نے او تے لعنت کر دی تھی ڈر گیا پریشان ہو گیا مسلمان نے جگرا چوڑے کی دی پھر دے نبی دی لعنت دا مستحق بنیا پھر دے اللہ دے سنے نبی نے فرمایا جڑا بندہ شراب بناوے جے واسطے شراب بنائی جائے جڑا بندہ شراب دا کاروبار کرے جڑا بندہ شراب دی قیمت وصول کرے جڑا بندہ شراب چوک کے لے کے جائے جے واسطے چوک کے لے کے جائی جاوے جڑا پین والا ہے جڑا پلان والا ہے انہاں سارے بندیاں تے اللہ دی لعنت ہے شراب نہ جوڑن والا شراب نو چڑھوان والا انہاں سارے بندیاں دے اوتے اللہ دی لعنت ہے لیکن کتنے مسلمان ہیں اس حدیث نو سن کے ڈر گئے ہون دلوں اساں نشہ نہیں کرنا اللہ دے نبی نے لعنت کی دی ہوئی ہے ایک کافر تے مشرک لوگوں گھروں باہر نکلنا چھڑ دیتے ایک کافر تے مشرک لوگوں اپنے بچان لئی چوکیداراں دے انتظام کر رہے ہیں کیوں جو نبی دی لعنت دے اوتے آ گئی ہے جے اوتے نبی دی لعنت پہ جائے او بندہ خوش رہے اے ہو نہیں سکدا جے اوتے نبی دی لعنت پہ جائے او بندہ برباد نہ ہوے جو ہو نہیں سکدا جے تے اللہ دے نبی لعنت کر دیویں او بندہ کامیاب ہو جائے جو ہو نہیں سکدا دوسرا کیڑا بندہ جڑے بندے تے اللہ دے نبی نے لعنت کیتی ہے ساڈیاں تے شادیاں تے بھی شراباں چلدیاں نے ساڈے تے محفلاں بھی شراباں نال سجدیاں نے میں گزارش کراں گا لوگو شراب پی کے اپنے آپ نو بربادیاں وچ نہ ڈالو تے اپنے عزیز و اقارب نو یہ حدیثاں سناؤ تاکہ وہ اس لعنت دے مستحق نہ بنن دوسرا کیڑا بندہ ہے جڑے بندے تے اللہ دے نبی نے لعنت کیتی ہے حدیث دے راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے حضرت ابو ہریرہ بیان کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الراشی والمرتشی جڑا رشوت کرن والا ہے جڑا رشوت دین والا ہے یا لین والا ہے ناجائز کم واسطے رشوت دین والا ناجائز کم واسطے رشوت لین والا حق نہیں ہے دا رشوت لین دا لیکن رشوتاں لئی پہ ہے فاتو پیسے لئی پہ ہے اضافی فیساں بنا کے پیسے لئی پہ ہے لوگاں دے بوجھ بنا کے زبردستیوں نہ کرو پیسے لے رہے ہیں اللہ دے سونے نبی پاک نے فرمایا لعن اللہ الراشی والمرتشی اللہ دی لعنت ہوے رشوت دین والے تے اللہ دی لعنت ہوے رشوت لین واسطے انہاں دونوں بندیاں تے اللہ دے نبی نے لعنت کیتی ہے تسی اپنے ارد گرد ویکھو کیڑا بندہ ہے جڑا ناجائز کم لئی رشوت دے رہے ہیں اسی ناجائز کماں لئی اکثر رشوت دیندے ہاں اے رشوت دے کے اسی لعنت دے مستحق بن رہے ہاں کئی بندے ناجائز کماں لئی رشوت لیندے نے یا ناجائز لوگاں کولوں حق لیندے نے اے جڑا نا حق چیز لے رہے نے فیس زیادہ بنا کے اپنی جیب خرچی بنا رہے ہیں جڑا بندہ اپنے پیسے بنا رہے ہیں اے بھی نبی پاک دی لعنت دا مستحق ہے لعنت دا کیا مطلب ہے ہلاکت ہے لعنت دا مطلب ہلاکت دا کیا معنی ہے میں آسان کر کے تے کھول کے بات سمجھا دیاں اس تو بڑی ہلاکت کی ہو سکتی ہے اولاد نا فرمان ہو گئی ہے اس تو بڑی ہلاکت کی ہو سکتی ہے پتر گل منن واسطے تیار نہیں اس تو بڑی ہلاکت کی ہو سکتی ہے دل دیاں بیماریاں لگ گئیاں نے اس تو بڑی ہلاکت کی ہو سکتی ہے رات دا سکون بھی نیند نہیں آندی اس تو بڑی ہلاکت کی ہو سکتی ہے پیراواں نال میری نہیں بنتی اس تو بڑی ہلاکت کی ہو سکتی ہے معاشرے چ عزت نہیں رہ گئی اس تو بڑی ہلاکت کی ہو سکتی ہے سجدے دی توفیق مینوں نہیں ملتی اس تو بڑی ہلاکت کی ہو سکتی ہے مسجد جان دی توفیق مینوں نصیب نہیں اس تو بڑی ہلاکت کی ہو سکتی ہے صبح دی نماز مینوں میرے مقدر چ نہیں لوگوں ہلاکت بربادی ہے نبی پاک نے تیسرا بندہ بیان کیتا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا چوری کرنے والا بندہ ہمیں انڈے دی چوری
بھاویں کہ رسے دی چوری کرے چوری کرنے والے بندے تے بھی اللہ دی لعنت ہے اکثر ساڈے معاشرے دے چھوٹے چھوٹے بچے اس کام دے اندر شریک ہو چکے نے بچے نو بھیجو واپسی آوندا تے پینسلاں کوئی نہیں بچے نو بھیجو تے واپسی آوندا تے شارپنر کوئی نہیں بچے نو سکول بھیجے واپسی آوندا تے کاپی تے کتاب کوئی نہیں مسجد وچ گئے ہو تے جُتیاں چوری ہو جاندیاں نے جلسے تے گئے ہو تے جُتیاں چوری ہو جاندیاں نے مسجد دے پکھے اتار لے جاندے نے مکھے مسجد دے اندر پئے ہوئے کولر دے نال گلاس ہی نہیں چھڑدے لوگ مسجد دے واش روماں دے باہر پئیاں ہوئیاں جُتیاں بھی مسلمان نہیں چھڑدے اے لعنت دا مستحق معاشرہ بنے ہیں اس لیے تباہی آئی ہوئی ہے اساں نبی دیاں حدیثاں تے یقین نہیں کیتا اگر اللہ کو منگیا ہوندا اللہ خیر والا رزق بھی دیندا اللہ برکت والا بھی رزق دیندا لیکن ساڈا یقین جو نہیں نبی پاک دی حدیث تے ساڈا اعتماد جو نہیں نبی پاک دی بات تے ساڈا بھروسہ جو نہیں اللہ دے پیغمبر دے فرمان تے ساڈا توکل جو نہیں اللہ پاک دی ذات پاک دے اس لیے اپنے راہ بن کے اپنی عقل دے مطابق راستے کڈے نے اللہ پاک نے بربادی نازل کر دیتی ہے چوتھے جڑے لوگ نے جنہاں تے اللہ دے نبی نے لعنت کی دی ہے جنہاں دے واسطے اللہ دے نبی نے بربادی دی دعا کی دی ہے آپ نے فرمایا انہاں مرداں دے لعنت جڑے عورتاں دی مشابہت اختیار کرن دی کوشش کرتے نے تے انہاں عورتاں تے لعنت جڑیاں مرداں دی مشابہت اختیار کرن دی کوشش کردیاں نے عورتاں اج کل چاندیاں یہ نے مرد بازار جا سکدا ہے تے میں کیوں نہیں جا سکدی مرد دکاناں تے جا سکدا ہے تے میں کیوں نہیں جا سکدی مرد کام کر سکدا ہے تے میں کام کیوں نہیں کر سکدی میں کپڑے اس طرح دے پاواں گی یہ ساڈے گل کی فٹ کیتا ہویا ہے دوپٹہ ہر ویلے سر تے رکھی رکھو اساں پردہ کیویں کر لئیے مرداں والے حقوق تے مرداں والی آزادی ملن دی جڑی عورت کوشش کردی ہے اللہ دے نبی نے دے واسطے بربادی تے ہلاکت تے لعنت دی دعا کیتی ہے اور جڑا مال بڑے بڑے عورتاں والے حال وال رکھ کے عورتاں دی مشابہت کر کے اپنے پجامیاں سوا کے تے اس طرح دے لباس سوا کے جڑے عورتاں دی مشابہت بنتے ہیں یا کنا جوادیاں پا کے یا اس طرح دے کنگن شنگن پا کے عورتاں دی مشابہت اختیار کرنے دی کوشش کرتے ہیں اللہ دے نبی نے انہاں تے بھی لعنت کی ہے اور تسی اپنے معاشرے وچ سوچو مسجد واسطے ساڈیاں خواتین کتنیاں تیار رہندیاں نے مسجد آن لئی کتنا شوق رکھدیاں نے تے بازاراں وچ جان لئی کتنا شوق رکھدیاں نے اپنے گھراں دا جائزہ چک لو ساڈیاں بیٹیاں صبح صبح یونیورسٹی دی بس دا انتظار کر رہی ہوندیاں نے لیکن جمعے جان دی توفیق نہیں ہوندی شام دے وقت بس تو اتر کے گھراں نو واپسی جا رہی نے یونیورسٹی واسطے تیار نے بیٹیاں اللہ دے قرآن نو پڑھن واسطے تیار نہیں کالج واسطے تیار نے بیٹیاں اللہ دے نبی دی سیرت تے نبی دی صحابیات دی سیرت پڑھن واسطے تیار نہیں اس کو بڑی ہلاکت ساڈے واسطے کیا ہوئے میں گزارش کر رہا لوگوں جڑیاں عورتاں مرداں دا مقابلہ کرن مشابہت اختیار کرن دی کوشش کرن اور جڑے مرد عورتاں دی مشابہت اختیار کرن دی کوشش کرن اللہ دے نبی نے انہاں تے بھی لعنت کی دی ہے اے بھی برباد ہو گئے اے بھی تباہ ہو گئے لہذا میں گزارش کراں گا لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات تے یقین کرو نبی پاک دی حدیث تے میں اگر ایک گل آکھاں معاشرے دا جائزہ لے لئیے ساڈے نالوں بہتا یقین تے مشرک کرتے رہنے نبی پاک دی بات دا ساڈے نالوں بہتا یقین تے عیسائی کرتے رہنے نبی پاک دی حدیث دا ساڈا اعتماد ہی ختم ہو گیا ساڈا حدیث تے یقین ہی ختم ہو گیا بلکہ میں آخری بات سناواں اور اپنی بات نو ختم کرن لوگو اللہ دی زمین تے جتنا بڑا دشمن یہودی ہے مسلمانوں کا اتنا بڑا دشمن کوئی بھی نہیں اور جتنی بڑی مخالفت یہودیاں نے نبی پاک دی کیتی ہے اتنی بڑی مخالفت آج تک اللہ دی زمین تے کسے نہیں کیتی سب تو زیادہ مخالفت یہودیاں نے کیتی میرے نبی تے جادو کرن نے کیتا تے یہودیاں نے میرے نبی پاک نو قتل کرنیاں سائنساں کیتیاں تے یہودیاں نے اللہ دے محبوب پیغمبر دے مقابلے کرنیاں کوششاں کیتیاں تے یہودیاں نے ہر موڑ تے ہر موقع تے خطرناک طریقے نال مسلماناں نال پیش آندے نے یہودی لیکن سنو لوگو میں اس پیغمبر دیاں حدیثاں سنا رہا تانوں جس پیغمبر دی دعا لین واسطے یہودی بھی ترستے سن جس پیغمبر دی دتی ہوئی دعا دے یہودیاں دا یقین تے اعتماد سی صحیح ابو داؤد دے اندر روایت موجود ہے لوگو ابو داؤد شریف دے اندر حدیث موجود ہے ترمذی دے اندر بھی حدیث پاک موجود ہے نبی پاک دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے
نبی پاک جس جگہ تے تشریف فرماؤں دے سن یہودی آکے اللہ دے پاک پیغمبر دے کول کان الیہود یتعاطسون عند رسول اللہ اللہ دے نبی کول یہودی جان بوجھ کے آکے چھینک نہیں دے سن نیچ جنوں اسی سریکیج کہندے ہیں چھینک لیندے سن چھینک آوندی نہیں سی جان بوجھ کے نبی پاک دے کول آوندے سن چھینک لے کے آندے سن الحمدللہ تے جڑا جڑا بندے نوں چھینک آوے او الحمدللہ آکھے مسلمان دا حق ہے اگر دوسرا مسلمان ہے تے او اگے آکھے یرحمک اللہ یہودی جان بوجھ کے آندے سن آ کے نبی پاک دے سامنے چھینک لیندے سن الحمدللہ آندے سن تاکہ نبی پاک نے زندگی وچ ایک باری دیتا یرحمکم اللہ اللہ تواڈے اوتے رحمت فرماوے ساڈے تو اللہ دا غضب ختم ہو جائے گا ساڈے تو اللہ دی ناراضگی ختم ہو جائے گی ساڈے تو اللہ دا غصہ ختم ہو جائے ایک باری نبی پاک نے اپنی پوری زندگی وچ رحمت دی دعا دے دتی ایک باری نبی پاک نے اپنی پوری زندگی وچ برکت دی دعا دے دتی ایک باری نبی پاک نے اپنی پوری زندگی وچ ساڈے حق وچ دعا کر دیتی اللہ دا غصہ ختم ہو جائے گا اللہ دا غضب ختم ہو جائے گا اللہ دی ناراضگی ختم ہو جائے گی ایک کہنا دا یقین ہے یہودیاں دے یقین دی بات کر رہے ہیں جڑے نبی پاک دے سب تو بڑے دشمن سن انہاں دی کوشش ہوندی سی زندگی وچ نبی پاک دی ایک دعا مل جائے مسلماناں تے نوں تے نبی پاک دیاں روزانہ 5 دعاواں مل سکدیاں نے 10 دعاواں مل سکدیاں نے بس دعا لین دی کبھی کوشش کیتی نہیں دعا لین دی کبھی چاہت بنی نہیں اس حوالے نال بھی میں معاشرے دی ایک بات سمجھاواں گا جے تہاڈا نظریہ بن چکا ہے تے میں تانوں حدیث سنا دینا کہ یہودی نبی پاک دی حدیث تے یقین کر دے جے یہودی ترس دے نبی پاک دی دعا مل جائے تے میں تانوں نبی پاک دی دعا والی حدیث سنا دینا انہاں نوں تے دعا زندگی بھر ملی کوئی نہیں تانوں مینوں یہ دعا روزانہ مل سکدی ہے ہر ویلے اسی اس دعا دے مستحق بن سکدے ہاں اللہ دے پیغمبر نے فرمایا نظر اللہ عمران اللہ پاک اس بندے دے چہرے نوں تر و تازہ رکھے کیا مطلب اس بندے دے چہرے نوں تر و تازہ رکھے کیا مطلب ہے یعنی دل اتنا خوش ہوئے وہ دی دل دی خوشی دے اثرات وہ دے چہرے تے آ جان بندہ غم ہوئے دلوں ٹینشن ہوئے تے چہرہ پریشان ہو جاندے چہرے دے تاثرات تبدیل ہوندے نے چہرے دی رنگت تبدیل ہوگی دل خوش ہے اندروں اندروں بندہ خوش ہے تے چہرہ بھی مسکرا رہے ہوندے تر و تازہ ہوندے اللہ دے نبی نے فرمایا اللہ پاک اس بندے دے چہرے نوں تر و تازہ رکھے دعا ہے میرے پیغمبر دی اے دے دنیا دی بات ہے لوگو آخرت وچ بھی اس بندے دا چہرہ تر و تازہ ہوئے گا کیڑا بندہ ہے جدا آخرت وچ چہرہ تر و تازہ ہوئے گا وجوہ یومئذ ناعمہ لسعیہا راضیہ فی جنت عالیہ کل قیامت والا دن ہوئے گا جنہاں لوگاں دے چہرے تر و تازہ ہوں گے اے بندے اللہ دی جنت دے مستحق بن رہے ہوں گے لیکن کچھ ایسے بھی چہرے ہوں گے وجوہ یومئذ علیہا غبرہ ترہقہا قطرہ اولئک ہم الکفرۃ الفجرہ کچھ بہت بد نصیب ایسے ہوں گے جنہاں دے کل قیامت والے دن چہرے بیکار ہو چکے ہوں گے ذلت تے پھٹکار پڑ چکی ہوئے گی انہاں دے ایک کڑے لوگ ہوں گے جڑے جہنم دا انگاراں تے ایندھن بن جان گے مانا سمجھ آیا جیدا چہرہ دنیا وچ تر و تازہ او دی دنیا بھی خوشحال بن گئی جیدا آخرت تے چہرہ تر و تازہ او دی جنت دا مقدر بن گئی تے کیڑا خوش نصیب ہے جنوں اللہ دے پیغمبر نے چہرے دے تر و تازگی دی دعا دیتی ہے نبی پاک نے فرمایا من سمع مقالتی جڑا بندہ میری کوئی حدیث سن لوے میری حدیث سن لوے وحافظھا اس حدیث نو یاد کرے سنن تو بعد انہوں یاد کرے او دا حق ادا کرے یعنی عمل کرے او دے تے حدیث سنے حدیث سنن تو بعد او دے تے عمل کرے عمل کرن تو بعد لوگاں تک وہ حدیث پہنچا دے وے اللہ دے نبی نے فرمایا اس بندے دے چہرے نو اللہ تر و تازہ کر دیندا ہے جے آسان کر کے معنی سمجھاواں اللہ او دی دنیا بھی بہتر بنا دیندا ہے تے آخرت وچ بھی انہوں جنت دا حقدار بنا سنا دیا میری تبلیغ یاد کرو گے بولو کرو گے عمل بھی کرو گے سارے لوگوں تک بھی پہنچاؤ گے
پہنچاؤ گے انشاءاللہ؟ سنا دیں ایک حدیث سنا دیں کیونکہ یقین کی بیٹھے ہو نا تسی مشرک ہو کہ میرے نبی دیاں باتاں تے یقین کردا ہے کیوں اس زبان وچوں کبھی بھی حق تو علاوہ کوئی بات ادا نہیں ہوئی عیسائی ہو کہ میرے نبی دی بات تے یقین کردا ہے کیوں کیونکہ اس بات اس زبان وچوں جدوں بھی بولیا گیا سچ بولیا گیا اس زبان وچوں جو بھی بولیا جائے سچ بولیا جاندا ہے پھر سنو نبی دی حدیث یاد بھی کرو عمل بھی کرو تے لوگاں تک بھی پہنچاؤ نبی پاک نے فرمایا جیڑا بندہ جمعہ دے دن جلدی جلدی دے نال غسل کرے صبح صبح یعنی غسل کر لوے پہلے وقت دے اندر غسل کر لوے غسل کرن تو بعد تیاری کر کے پہلے وقت دے اندر مسجد جا جائے غور تے توجہ نال جمعہ سن لوے کوئی لغو بات نہ کرے توجہ دے نال جمعہ سن لوے خطبہ سن لوے یہ تقریر جڑی میں کر رہا ہوں اینو ہی خطبہ کہندے نے جڑا بندہ ایک غور تے توجہ نال خطبہ سن لوے نبی پاک نے فرمایا اللہ پاک نو ہر قدم دے بدلے ایک سال دے روزیاں دا ثواب دے دیندا ہے تے ہر قدم دے بدلے اللہ پاک نو ایک سال دی تہجد دا ثواب عطا فرمایا کتنی بڑی 100 قدم چکے ہیں تے 100 سال دے روزیاں دا ثواب ہے تے 100 سال دی تہجد دا ثواب ہے جے 200 قدم چکے ہیں تے 200 سال دے روزیاں دا ثواب ہے تے تہجد دا ثواب ہے دکھ نال کہنا پیندا لوگو تکلیف نال کہنا پیندا لوگو حکومت نے قادیانیت چھا چکی ہے ساڑھے بڑے بڑے عہدیاں تے حکمراناں تے پنجاب دے تسی نظام تعلیم نو دیکھ لو اکثر سکول قادیانیت نو ٹھیکے دے دیتے گئے نے انہاں ظالماں نے اپنا نظام نفاذ کیتا ہوا ہے ساڈے سکولاں دے اندر چھٹی 12:30 بجے ہوندی ہے تاکہ چھٹی 12:30 بجے ہوے ابے دا جمعہ بھی ضائع تے پتر دا جمعہ بھی ضائع حالانکہ جمعہ ہفتے بعد آندا ہے تے ہفتے بعد اللہ پاک نے اے جمعہ رکھے ہی اس لیے فرض ہے تاکہ ہفتے جڑیاں غلطیاں کوتاہیاں کمیاں کوتاہیاں ہو گئیاں نے بندے دا کوئی ایمان کمزور ہو گیا دنیا دے معاملات دیکھ کے بندہ دین تو تھوڑا جا دور ہون لگے ہفتے بعد چلو جمعے جا کے کوئی واز سنے گا نصیحت سنے گا تقریر سنے گا حدیث سنے گا قرآن سنے گا جنت دا ذکر سنے گا جہنم دا ذکر سنے گا قبر دا ذکر سنے گا آخرت دا ذکر سنے گا حساب کتاب دا ذکر سنے گا ایدا دل تازہ ہو جائے گا ایمان ود جائے گا ایمان تازہ ہو جائے گا اللہ پاک نے ہفتے بعد جمعہ ساڈی تربیت واسطے رکھیا سی او بھی اسی گھڑیاں ویکھ ویکھ کے گزار دیندے ہاں او جمعہ بھی اسی سکولاں دے بالاں دی چھٹی دی خاطر تباہ کر دیندے ہاں میں گزارش کراں گا لوگو اے دشمناں دی سازش تواڈے خلاف چھٹی ہوندی ہے ہو جائے بچے دنیا دی تعلیم نہیں حاصل کر سکتے نہ کرن اج تو بعد پکا ارادہ بنا لو اللہ دے سونے نبی دی حدیث تے اسی عمل کران گے اللہ دنیا بھی بہتر بنا دے گا آخرت بھی بہتر بنا دے گا جمعے جلدی بھی آؤں گے ہر قدم دے بدلے 100 سال دے روزیاں 1 سال دے روزیاں دا ثواب تے 1 سال دی تہجد دا ثواب اور اسی طرح پہلے پہلے آ کے ایک اونٹ دی قربانی دا ثواب بھی حاصل کران گے جڑا سال بعد ایک حصہ قربانی دا دے خوش ہویا پھردا ہوندا ہے اللہ دی رحمت ہے ایک حصہ قربانی جو گا میں بن گیا جڑا سال بعد ایک بکرا قربانی دا ذبح کرے خوش ہویا پھردا ہوندا ہے اللہ دا لکھ لکھ احسان ہے اللہ دا فضل ہے کہ اللہ نے قربانی دی توفیق دے دی ہے اللہ نے ہر جمعے قربانی دا موقع رکھے ہے بکرے دی قربانی نہیں پہلے پہلے ہمیں تے اونٹ دی قربانی ہے اس کو دوسرے وقت تے جاویں تے گائے دی قربانی ہے اس تو بعد ہمیں تیسرے وقت دے اندر تے بکرے دی قربانی ہے چوتھے وقت تے جاویں تے مرغی دی قربانی ہے اور آخری وقت دے اندر اگر بندہ آ گیا ہے تے ایک آنڈے دے صدقے دا ثواب مل جاندا ہے لیکن جدوں منبر تے خطیب پہ گیا حدیث پاک دا مطالعہ کیتا جائے تے معلوم ہوندا ہے رجسٹر بند کر لیندے نے فرشتے ادا جمعے والے ریکارڈ وچ نام ہی کوئی نہیں لکھیا جاندا ادا جمعے والے ریکارڈ وچ نام ہی درج کوئی نہیں حاضری کوئی نہیں لگدی غیر حاضری لوا کے فرضی فرض ادا کر کے چلا گیا میں گزارش کراں گا نبی پاک دی
حدیث سنائی ہے، اس پیغمبر دی بات سنائی ہے جدی بات تے یہودی یقین کردے سن، عیسائی یقین کردے سن، مشرک یقین کردے سن، دشمن یقین کردے سن، پرائے یقین کردے سن۔ مسلمانوں تہاڈے اگے درخواست کر رہے ہوں، تہانوں گزارش کر رہے ہوں، تہاڈے اگے میں ریکویسٹ کر رہے ہوں، میں تہانوں سمجھا رہے ہوں، نبی دی حدیث تے یقین تسی کر لو، جمعے سے پہلے آ جایا کرو، اللہ پاک دنیا آخرت دیاں بہاراں نصیب فرما دے گا، اللہ پاک خیر دے خزانے عطا فرما دے گا۔ اللہ دے پاک نے فرمایا فقد لبثتُ فیکم عمرا من قبلہ افلا تعقلون۔ میں تواڈے اندر زندگی دا ایک حصہ گزارے، کی خیال ہے تواڈا میرے بارے؟ سارے دے سارے جواب دین لگے اللہ دے نبی تواڈے ورگا سچا اللہ دی زمین تے کوئی ویکھیا ہی کرو گے نبی دی حدیثاں دے یقین۔ یہ حدیث یاد کرو جڑا جمعے پہلے آؤ گے، پہلے وقت انشاءاللہ، پہلے ہفتے بعد ہی تربیت اللہ نے ساڈے واسطے رکھی ہے یار، اینو سمجھو یہ سازش ہے لوگاں دی۔ ہفتے بعد اللہ نے ساری تربیت واسطے جمعہ وقف کرو اپنا دن، بھئی اساں ایتھے کوئی سیکھنا ہے، اپنا ایمان تازہ کرنا ہے۔ ساری جو اخلاقیات کیوں ختم ہو چکی ہیں، سازش قادیانیت دی، سازش کفر دے نظام دی، سازش دین دشمن لوگاں دی۔ جمعے والے دن جڑی انہاں دی جھاڑ پٹی ہوندی ہے نا، یہ نہ ہو سکے جڑا انہاں دا ایمان تازہ ہوندا ہے، یہ نہ ہو سکے جڑی انہاں دی تربیت ہوندی ہے، یہ نہ ہو سکے انہاں دا ضائع ہو جائے۔ میں گزارش کراں گا یونیورسٹی والے چھٹی دے دین نے تہاڈیاں اولاداں نوں تے دے دین، تہاڈے ایمان دا تقاضا اے وے تہاڈے بچے دا جمعہ مس نہ ہوے، تہاڈی بیٹی دا جمعہ مس نہ ہوے، تہاڈا جمعہ مس نہ ہوے، تہاڈے گھر والوں دا جمعہ مس نہ ہوے۔ میں اس لیے بات کر رہا ہوں، اگرچہ خواتین واسطے فرض اور ضروری نہیں کہ مسجد جا کے جمعہ پڑھن، لیکن اج کے دور تربیت لازمی ہے، کیونکہ خواتین کی تربیت واسطے کوئی ایسے مدارس نہیں کہ مساجد کی جو تربیت ہوتی ہے اپنی خواتین کو بھی لے کے آؤ، خود بھی جمعہ جاؤ، اللہ زندگی کے اندر برکت بہار عطا فرما دے گا۔ اللہ پاک تو دعا ہے جو کوئی سنایا اللہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔